ناظرین، بانی پی ٹی I دے علاج دے متعلق سپریم کورٹ دے احکامات توں بعد اڈیالہ جیل دے تن عام قیدیاں نے وی اس ریلیف لئی عدالت نال رجوع کر لیا۔ اسلام آباد ہائی کورٹ نے سپرنٹنڈنٹ اڈیالہ جیل توں جواب طلب کر لیا۔ ہور دس رہے نیں فیاض محمود۔ منتقلی نال متعلق 18 اگست دے عدالتی حکم خلاف چیف کمشنر دے ذریعے حکومت ولوں دائر کیتی گئی نظرثانی درخواست نوں نمبر الاٹ کر دتا گیا۔ ذرائع دے مطابق رجسٹرار سپریم کورٹ آفس نے نظرثانی درخواست تے نوٹ تحریر کر دتا، جس وچ آکھیا گیا ہے کہ نظرثانی اپنی واری تے سماعت لئی مقرر ہووے گی، جدکہ حکومت نے جلد سماعت لئی متفرق درخواست دائر کیتی سی۔ بانی پی ٹی I دا نجی ہسپتال توں علاج کراؤن دے سپریم کورٹ دے احکامات توں بعد اڈیالہ جیل دے تن قیدیاں نے وی ریلیف لئی عدالت نال رجوع کر لیا۔ جسٹس محمد آصف نے درخواستاں تے سماعت کیتی۔ وکیل درخواست گزار قیدی الیاس خان نے آکھیا کہ قیدی ہیموفیلیا بیماری دا شکار ہے، جس دا علاج پاکستان وچ صرف شفا ہسپتال وچ ممکن ہے۔ سپریم کورٹ دا فیصلہ ہے کہ قیدی نوں پرائیویٹ ہسپتال منتقل کیتا جا سکدا ہے، اس لئی میڈیکل بورڈ بنایا جائے۔ درخواست گزار قیدی اویس الطاف دے وکیل نے ویڈیو لنک تے عدالت وچ موقف اپنایا کہ قیدی نوں بخار تے دل دا مرض ہے، ایہدا سرکاری ہسپتال وچ علاج ممکن نہیں، اوہنوں شفا ہسپتال منتقل کرن دا حکم دتا جائے۔ درخواست گزار قیدی محمد اسماعیل دے وکیل نے آکھیا کہ اوہ 9 سال توں قید ہے، ورھیاں توں دبئی وچ اپنے بھرا نال رابطہ نہیں ہو سکیا، جیل حکام نوں واٹس ایپ تے گل کراؤن دا حکم دتا جائے۔ عدالت نے تناں کیسز وچ سپرنٹنڈنٹ اڈیالہ جیل نوں نوٹس جاری کر کے جواب طلب کر لیا ہے تے سماعت 27 اگست تک ملتوی کر دتی۔ فیاض محمود، چوپال، اسلام آباد۔